السلام علیکم مارکا، کے حال ہے؟ امید ہے خیر مہر ہوسی۔ اج دل بہوں پریشان ہے۔ میڈا ساریاں توں وڈا بھنیا تے بڑا پیارا ماں، او لگ گیا جی ولایت۔ تے میں ایہہ سوچنا پیا بھئی، ایہہ دنیا کتنی ظالم ہے بھئی، ہر بندہ مجبور ہے، صرف جتھے اساں مالی وسائل زیادہ میسر آنے نا، او اسے پاسے ہی چھکی وینا۔ ہور وی بہوں ساریاں گلاں ہونیاں ہن جیہڑیاں زندگی دے وچ ضرورت ہونیاں ہن، وابستگیاں ہونیاں ہن اپنے رشتہ داراں نال، ماؤ پیو نال، اپنے ملک نال، علاقے نال۔ پر اج کل جیہڑا دور آ گیا، لگنا انج اے بھئی ساریاں وابستگیاں جیہڑیاں ہن نا، او پچھے رہ گئیاں تے وسائل تے ضرورتاں جیہڑیاں ہن نا، ہن ودھ گئیاں۔ تے ولایت شروع توں ہی اسی جیہڑے برصغیر پاک و ہند آلے لوک ہاں نا، ساڈے کن ہک اٹریکشن رہی ہے۔ بس اسی جیہڑے ہاں پاکستانی تے پنجابی یا اس پاسے دے بندے جنہاں دے اپنا کجھ سرنا ہے، زمیاں شمیاں تے کوئی روزگار دے ذرائع، انہاں گھٹ توجہ کیتی ہے۔ تے کشمیر تے ہن علاقے جیہڑے زیادہ مشکل وچ ہے رزق روزگار دے لحاظ نال، او ترکھے ترکھے اودے سیٹل تھی گئے، پاکستان بننے توں پہلے وی تے بننے توں بعد وی۔ تے میڈے کول پرسوں ہک بزرگ آدمی بیٹھے رہن تلگنگ دے، ان دسینے پئے بھئی میں 1964 وچ انگلینڈ لگ گئے اس۔ میٹرک دا اجے میں امتحان دتا ہے یا پتہ نہیں اجے پاس کیتا ہے نیا۔ تے 8 سالاں بعد پہلی وار میں واپس آیا اس۔ تے وت میڈا ویاہ تھیا تے وت لگ گیوس۔ تے وت اس توں بعد آنا وینا رہیا۔ تے ہن میں عمر دے جس حصے چ ہاں، اس وچ میں اپنی زندگی دا اگر احاطہ کرے نا، تے میں تاں دو حرفی گل ایہہ دسے نا بھئی سارا کجھ اے سوکھیائی اے انہاں ملکاں دے وچ، پیسہ، انیبلنگ انوائرمنٹ ہے، ہر کئیاں ترقی دے مواقع ملنے ہن، پرسکون پرامن ہن، پر ان ملک جیہڑے ہن، اساڈے کولوں ساڈیاں اولاداں کھس گھنن۔ جس ویلے ہتھے اپڑے ہن تاں شودے رو پین۔ عمر ہوسی انہاں دی کوئی، ماں لگنا بھئی 80 اک سال تاں ہونی چاہیدی۔ چلو 80 نہ سہی تاں 70 توں تاں اتے اتے ہی ہے۔ تے میں وی کجھ ایہہ جے مخمصے دا شکار ہاں۔ بڑے بندے ہن، خاص طور تے میڈے بہوں قریبی رشتہ دار، ہن سارے آکھنے ہن، "توں کیوں نہیں وینا؟" تے میں انہاں سمجھا سمجھا کے تھک پیاں بھئی، ایہہ گل میڈے وس چوں باہر ہے۔ میڈے کن ونجنا بہوں اوکھا۔ انجے سمجھ گھنو بھئی، جیکوں کئی بندیاں، جویں دیگر دسی اے قیدی نوں، تین شام نوں ملنی ہے پھاسی۔ ماں ایہہ جہی کیفیت طاری تھی وینی ہے۔ کوئی بندہ بھی، حتیٰ کہ کوئی دشمن بھی اپنا ملک چھوڑے نا، تے میڈے کن بڑی تکلیف دی گل ہونی۔ ہر بندے دا اپنا اپنا ہے۔ اگلے دیہاڑے تے میڈا ہک سنگی ہے، تے او جاندا میڈے سارے بہوں قریبی رشتہ دار، سارے بڑے بھی تے کزن وزن سارے دے سارے، تے زیادہ تر جے باہر ہونے تے ان ماں آکھنے کرے نے بھی راہنے بھائی آ ونج توں بھی۔ تے او میں آکھنا بھائی یار کیوں نہیں وینا؟ تے میں تنگ پے کے اساں آکھیا، میں آکھیا یار ساڈا ہک بزرگ آیا تے او گیا سڑ۔ تے اساں اوہدا کوئی بہوں قریبی سنگی پچھن آیا تے اس آکھیا بھائی تیڈا کے حال ہے؟ کجھ آرام ہے، کوئی پیڑ شیڑ؟ ایا۔ تے او بابا کرے نا جانے توں کدے سڑیا؟ جانے نہیں، کوئی نہ سڑیا۔ جانے وت توں میڈی تکلیف محسوس ہی نہیں کر سکنا، تاں نہیں پتہ لگ سکنی۔ ایہہ انجے ہار دی گل ہے بھائی، جیہڑی کئی بندے دی مجبوری ہوندی ہے نا، او شودا ہی سمجھے نا پیا ہونا۔ تے دوئے لوک اساں نہیں سمجھ سکنے۔ تے او اساڈا پوترا، ایہہ میڈے وڈے بھنیے دا پتر علی مصطفیٰ، جدا اگلے دیہاڑے بھی ہک ویڈیو چ میں ذکر کیتا۔ اس کول پچھیا، بھئی توں خوش ہیں نا؟ یعنی ظاہر ہے لندن لگا وینا تاں خوش نہ ہوساں۔ تے بس دعا ہے اللہ تعالیٰ انہاں کامیاب کرے۔ تے میں اس دا نام بھی اسے توں نا علی انگلستانی رکھ چھوڑیا۔ تے ایہہ ویڈیو بھی میں اسائیاں وت دوئی ڈیڈیکیٹ کریساں۔ تے اس دا عنوان بھی اسے دے متعلق ہی دیساں۔ ہر بندے کول زندگی دے وچ اپنے ذاتی تجربے ہی ہونے ہن، جیہڑے اس لوکاں دسنے ہونے ہن۔ کیوں جے ہر بندے زندگی اپنے اینگل توں ویکھیا ہونا۔ میں زندگی اپنے اینگل توں ویکھی ہے۔ اس دے وچ جیہڑیاں شئیں شامل رہیاں، اوہ میڈیاں خوبیاں تے انہیں میڈیاں خامیاں۔ مثلاً جیہڑی اگے تساڈے نال ذکر کیتی ہے بھئی، میڈے کن ایہہ اوکھی ہونی ہے جدائی، کئی بندیاں بھی اپنی مٹی توں، اپنے لگدیاں لینیاں توں، رشتہ داراں سنگیاں توں، ایہہ میڈے کن بہوں اوکھا ہوندا۔ لوکاں کن نہ ہوندا ہوسی، تاں ہی وت ہن چھوڑ بھی وینے۔ میں نکا جیہاں اس جس ویلے کدائیں پہلی دوئی چ پڑھنا ہوساں، تے جیہڑے ادوں خطاں پتراں دا زمانہ ہونا ہے تے اسی چیچہ وطنی رہنے آں، جیہڑے ادوں خط وینے نا سونا چو اپنے یعنی کہ گھروں پچھوں، تے میں ان خط بھی سنبھال رکھنے اس بھئی اگوں جس ویلے چھٹیاں دے وچ اوینا ہے نا، تے میں ان خط سارے آن کے اتھے رکھ وینے اس۔ اوہدی وجہ ایہہ ہونی ہے بھئی ماں انہاں ورقیاں تے بھی تے انہاں بے جان شئیں تے انہاں لفظاں تے بھی ترس آنا ہے بھئی ان اس وطن دے لفظ تے وطن دے کاغذ ہن تے ان پردیس وچ نہ رلنے وتن۔ تے اتھوں 1989 چ اسی آئے آں، میں نوویں چڑھ گئے اس، اٹھویں پاس کر گئے اس۔ بہہ کے ماں او جا نہیں یاد آئی۔ ہک لمحے واسطے بھی کدے میڈے دلے چ خیال آیا ہووے بھئی کدے وت ونج اتھے زندگی چ رہاں ہا۔ حالانکہ میں پیدائش اتھاؤں دی ہے، میں اٹھ جماعتاں اتھاں ہی پاس کیتیاں، ہور سنگی بیلی بھی ہے۔ تے ہن بھی سنگی بیلی جیہڑے نے انہاں نال رابطے رہنے۔ پر بس ماں اپنا وطن ہی جیہڑا پیو دادے دی جا ہی، اسے دے نال ہی انسیت ہی، ایہہ ہی ماں اپنا وطن لگنا۔ حالانکہ لوک آکھنے بندہ جتھے جمنا پلنا، اوہ اس دا وطن تھی وینا، تھی وینا اسی لوکاں دا، مینڈا نہیں تھی سکیا۔ تے انجار اساڈے ہک سنگی نشارے دے، آخر تے میں انہاں دا تھوڑا جیہا تعارف دیونا چاہنا۔ مصطفیٰ اعوان انہاں دا ناں۔